والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان اللہ ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين کل ولیات کل سیدان دی توقیر امام حسین ماشاءاللہ کیا بات ہے سبحان اللہ سائیں مہربانی جنہ توجہ فرمائیے انہوں دا شکریہ کل ولیاں تے کل سیدان دی توقیر امام حسین میں وقت پہ پڑھدا کل ولیاں تے کل سیدان دی توقیر امام حسین قرآن دے ہر ورقے دی تفسیر امام حسین سبحان اللہ سبحان اللہ سائیں مہربانی اسٹیج تے باون والے دی مہربانی انہاں دی توجہ کو سلام کل ولیاں تے کل سیداں دی توقیر امام حسین قرآن دے ہر ورقے دی تفسیر امام حسین جڑی پھر گئی ظلم دی گردن تے او شمشیر امام حسین سر اچا کر کے رکھیا کر تیرا پیر امام حسین سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سائیں مہربانی سر اچا کر کے رکھیا کر تیرا پیر امام حسین کربلا دے خطیب دی گالے بیماراں دے طبیب دی گالے میں ذکر حسین سن کے ٹھر وینا اے میرے اپنے نصیب دی گالے اے میرے اپنے نصیب دی گالے کریم ہو کرار ہو حسین زیوہ کار ہو دل بھی ہو دلدار ہو چمن چمن بہار ہو بلغل اولا بکمال ہی آمنا کے لال ہو بے مثل بے مثال ہو تمہاری کیا ہم مثال دیں تم اپنی آپ مثال ہو کشفت دو جا بجمال ہی مکہ کے در یتیم ہو کریم ابن کریم ہو اخلاق میں بھی عظیم ہو اور رعوف ہو اور رحیم ہو حسنت جمیع خصال ہی سلیمان چاہے داؤد ہے غائب چاہے موجود ہے حکم رب معبود ہے پڑھو میرے نبی تے سوہنا کر کے درود ہے صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلموا تسلیما کثیرا کثیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری رب دی زمین ہے مدینے دا شہر ہے مسجد نبوی ہے مسجد نبوی دے وچ ایک بزرگ پریشان حال مسیح وچ بہ کے اللہ دی بارگاہ وچ عرض بیٹھا کرے لے اللہ سیاں کتھاؤں 70,000 درہم دا اہتمام تھیوے ہا تو میرا پتر چھوٹ بنے ہا توجہ ہے کہ کوئی نہ 70,000 درہم دا اہتمام تھیوے ہا تو میرا پتر چھوٹ بنے ہا زارو قطار روندہ بیٹھے
اتنی دیر جنت دا چیئرمین گزرے ہوں میں یہ تو نہ آخ سا بھائی تو ہر ویلی سبحان اللہ آخو چلو سبحان اللہ نیوے ہی آخ سکتے کم از کم سر تل اڑائے بیٹھے نا مجمع چنگا بلا ہے کافی سارے دوست بھائی اقبال بلوچ دور دراز تو قادر پور راما تو مظفر گڑھ تو حلالی ماں دے پترائے بیٹھے ہوئے میں آدھا کیا بیٹھا او دعا بیٹھا منگ دے حضرت امام حسین آ کے پیچھا کھڑ گئے نوں دی دعا مکیے آپ نے فرمایا وہ میاں ایک تو میرے نانے دا شہرے دوجھا میرے نانے دے نال مسجد نبوی ہے تو جو روندا بیٹھی خیر تا ہے وہاں کے زہرا دلال میرا پتر بحری قزاقاں دے ہتھیں لگ گئے بحری قزاق وہ ہونے جڑے سمندرے وچ ڈاکے مرین دن یہ کیونکہ عرب جڑا ہے یہ جدہ دے کنارے تے یہ سارا سمندر ہے وہاں کے سرکار میرا پتر تجارت واسطے گیا اکو ڈاکوں میں پکڑ ہی دے تے ہون انہیں دا خط آئے بھئی میں کو 70,000 درہم دے تے واللہ سا چھوڑے نہیں ہیں تے میرے گھنے مہربانی آئی دے آوانو سے اے ساڑا بالی وے سہیں اے تساں یقین کرے سو اے کتھو آئے وے پوتر اے محمد عامر صاحب اے اسلام آبادی جو سپیشل محفل واسطے آئے وے ایک بہت بڑی بات ہے کل بھی میری ملتان محفل ہے کیونکہ وقتی آیا ہوا ہے آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں اللہ تیرا آیا قبول کرے زیادہ تیری تعریف نہیں کریں دا تاکہ تیرا ثواب ہے نا او پورے دا پورا تے کو نصیب ہوئے اللہ تیرا بامنا بولنا آمنا سفر دی تھکاوٹ اللہ قبول و منظور فرماوے حضرت امام حسین فرمے دن ول وہاں کے صحیح 70,000 درہم وہ منگ دن میرے کنے دا 600 درہم کنے زیادہ کہنی آپ نے فرمایا نہ گھبرا میں ہاں نا میں ہاں نا جڑے ویلے ہوں کہ میں ہاں نا آپ ہوں ویلے ون کے اپنے گھر گن 70,000 درہم بوری وچ ہوں زمانے کرنسی دے نوٹ کہنا ہن بوری وچ آپ چاہ کے آگن آپ فرمائندن ایک ہن ون پوتر آزاد کروا ہن جڑے ویلے وہ گھر گئے حضرت امام حسین چپ کر گئے 8 دی مہارا بعد ولا وہ اتھائیں روندہ بیٹھے آپ نے فرمایا وہ پیسے تو میں دے بڑی تیان روندہ کیوں ہیں وہاں کے سرکار میں روما کیوں نہ ان برادری آلے کو آکھے میں جلو پیسے تا سیدنا امام حسین دے دیتن جلو میرا پتر رہا کرواؤ برادری آلے آکھے انہیں آگے ہی میں بنیو اب گو ڈاکو ہیں نوسا کوئی جھل گھنن تا وال پہلے تا تو ودر رو نہیں وال ساڑے بال رو میں سرکار ہوتا ویندے کہنی آپ نے فرمایا نہ گھبرا میں ہاں نا ایک دو ترائے 4 5 6 جڑے سن دے بیٹھے ہوئے میں تہاڈا شکریہ ادا کرنا اے البدایہ والنہایہ وچوں پیا پڑھدا ایک کتاب ہے حافظ ظفر اللہ شفیق صاحب دی وہ ایشن کالج دے پروفیسر ہیں انہوں نے مسلکن اہل حدیث ہیں انہوں نے کتاب لکھی ہے ہونے وچوں پیا پڑھدا حضرت امام حسین پاک گھر گن آپ نے کیا کیتے اپنے 8 بھیرامے کو گھوڑے دیتن میرا بچہ نامے گھوڑے تے آپ ہے ایک گھوڑا نال گھنن تے اکوا دن پیسے ہی چاہتے تو جول سائیں کون ویسی فرمایا علی دے پتر تیرے نال ویسن آئے ہائے ہائے اللہ گواہے جڑے ویلے علی دے لال نال ٹرین عجیب منظر ملتان آلے ہو جڑے ویلے ٹردیاں گھوڑے بھجے دیاں سمندر دا کنارہ ڈاکویں دے سردار جنان حسین ابن علی کو ڈٹھے اون نال آلے کو کھائے کوئی گال نہ کرائے زہرا دا لال آگے وڈا لجپال آگے او میں قربان تھی ونیا امام حسین قریب آئین انہاں لہانی دیتا ہوانا کہ سرکار ایک ہی نوبال سائیں تساں آگے وے وڈی گالے آپ نے فرمایا 70,000 درہم بھی گھنو انہاں کے سرکار ڈاکو ضرور ہیں مگر بغیرت کہیں سے تواڈی جھائیں ہستی ٹور آوے تے اساں پیسے گھنو پیسے نیسے گھن دے اللہ گواہے جڑے ویلے پیسے نینے گھتے آپ
آپ ونجن پن ڈاکویا کے سیاں منت لاؤ جا آتا قسمت نال گیوے ساکوں اپنے نانے دا فرمان بھی سناؤ جا سبحان اللہ ہائے ہائے اتنا سونا فرمان ہے سونے تے لکھن دے قابل اے فرمان قبلہ شعب الایمان وچ بھی ہے اور میاں کنز العمال وچ بھی ہے آپ نے ڈاکویں کو ڈٹھے بہت توجہ کرے سو ڈاکویں کو ڈٹھے آپ فرمائے دن اچھا تسا اے دسو تواڈے وچوں کیڑا ڈاکو کیڑا بندہ ہے جیڑا چاندے اللہ میرے رزق وچ اضافہ کرے ہائے ہائے سبحان اللہ سائیں تو ہر چاہتے تمہارا شکریہ پچھلا بھائی جانتے دا شکریہ کون ہے جیڑا اپنے رزق وچ اضافہ کراونا چاہندے اقبال بھائی انہاں سارے آکے اسا چاہنے ہیں رزق وچ اضافہ تھیوے آپ نے دوجھا سوال کیتے بیا کون ہے تواڈے وچوں جیڑا اے چاہندے میری عمر زیادہ ہووے سبحان اللہ بیٹا سن لے بیٹھے وے کون ہے جڑا چاہندے میری عمر زیادہ ہووے اور میاں کون ہے جڑا چاہندے اللہ میرا رزق ودھاوے سارے آکے سہی اسا رزق بھی ودھاونا چاہنے ہیں عمر بھی ودھاونا چاہنے ہیں آپ نے تیجا سوال کیتے کون ہے تواڈے وچوں جڑا اے چاہندے میری موت سونی آوے ہن تا او ڈاکو نے کہ سرکار اساں چاہنے ہیں ساڈی موت بھی سونی آوے ساڈا رزق بھی سونا ہووے او میاں ساڈا رزق ودھے بھی تھئی آپ نے فرمایا ول دو کم تسا کرو اللہ تواڈی عمر بھی ودھا دے سی رزق بھی ودھا دے سی تے یاد رکھا ہے موت بھی سونی دے سی ہن ایمان نال دسو جڑے چپ کیتی بیٹھے وے کیا تساں نہیں وے چاہندے ساڈی عمر ودھے سبحان اللہ نہیں جڑے چپ کیتی بیٹھے وے سجے کھبے دے بیٹھے وے تساں نہیں وے چاہندے ساڈی موت سونی ہووے میں تاکو کتاباں دے حوالے بھی دتی بیٹھا اچھا تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا اے نہیں چاہندا کہ اللہ میرا بخت بھی بلند کرے میری عمر بھی زیادہ ہووے میرے کو موت ہی سونی ہووے سارے چاہندے وے تے نسخہ ہومی بیٹھے دا نہیں نسخہ کئی ملا میانے دا نہیں وہ نسخہ ہے حسین ابن علی دا کتاب میں دسی بیٹھا میں کتاب ہی دسی بیٹھا میں قرآن ہی پڑھ سا آپ فرمیندن دساؤ کون ہے جڑا رزق وسیع چاہندے انہاں کے سارے اسا چاہنے ہیں رزق وسیع ہوئے اچھا سائیں آپ فرمیندن دوچھا کیڑا ہے جڑا چاہندے میری موت سونی ہوئے انہاں کے سارے چاہنے ہیں آپ نے تیسرا سوال کیتے بھٹی صاحبان آپ فرمیندن تواڈے وچوں کون ہے جڑا چاہندے میری عمر دراز ہووے عمر بھی دراز ہووے رزق بھی وسیع ہووے تے نالے موت ہی سونی ہووے ساریاں کے اسا چاہنے ہیں آپ نے فرمایا دو کم کرو میرے نانے دا فرمانے سائیں کہڑے کہڑے فرمایا پہلا کم میں اتق اللہ میرے رب کنے ڈرو تقوی اختیار کرو سبحان اللہ ہائے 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 سبحان اللہ سبحان اللہ او فلیتق اللہ پس اللہ کنے ڈرن پائے ونجو انہیں آگے سے دوچھا کیڑا کم میں فرمایا دوچھا کم میں وصل الارحام اپنے رشتہ دارے نال حق ہمسائے نال بنا کے رکھو بگاڑ کے نہ رکھو انہاں دی گچی تے گھوگا نہ دے ہو بلکہ انہاں نال تعلق بنا کے رکھو حسین دا نانا فرمے دے دو کم تواڈے ذمہ عمر بھی اللہ برکت پا دے سی رزق وچ بھی برکت پا دے سی اور موت بھی سونی دے سی ہن اجازت دے ہوتا ایتھا قرآن ہی پڑھا جا اے ہی وے 28 سپارہ سورۃ طلاق ہی وے اللہ سبحانہ و تعالی فرمائے ومن یتق اللہ ومن یتق اللہ اب سبحان اللہ میں قربان تھی ونیا
اللہ دا قرآن ہے تہاڈا ہاں ٹھر ویسی جڑے ویلے تساں سن سو اللہ فرمائے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا میں ہائی لائٹ کر کے آیا تاکہ توجہ کرو وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ اللہ فرمائے جیڑا بندہ میرے کنے ڈردے میں اون دے رزق دے دروازے اتھا کھلے نا جتھا اوندا یقین ہی کہنی ہونا ہائے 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 سبحان اللہ ہاتھ ہو جاوے جب ہاتھ درخان نہیں بنائے رحمان بنائے ہیں باقی جڑے آئے کھڑے میں تسا دا بابا کیڑے کڈھن والے ہو سو تماشا دیکھن ہو رہے نبی دی محفل وچ حصہ پاون ہو رہے او دے رب دا قرآن بندے سنن نہ تا ارمان لگ دے باقی سب کچھ نہیں کھدا وا من یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب اللہ فرمائندے جڑے ویلے بندہ میرے کنے ڈردے میں اون دے رزق دا اہتمام اتھو کرے نا جتھوں دا ذہن بھی نہیں بن سکدا میرا خیال ہے عمران بھٹی میں بیا قرآن پڑھا اور اے 28 سپارہ سورت طلاق ملتان والے ہو ہن میں سورت شمس پیا پڑھدا جتھا اللہ 12 قسماں چاہتے ہیں ہائے ہائے سبحان اللہ سال دے مہینے بھی 12 سبحان اللہ لا الہ الا اللہ دے حرف بھی 12 محمد الرسول اللہ دے حرف بھی 12 میرے ہاتھ جاتی بیٹے ہم بے حضرت عبد المطلب دے پتر بھی 12 حضرت یعقوب جا اولاداں بھی 12 دن کے گھنٹے اور رات کے گھنٹے بھی 12 تو 24 بنتے ہیں اللہ نے 12 قسمہ جاتے ہیں باہر للو پنجو 4 قسمہ جاوے تا بندے سکرین والے گولے کھا کے گھر گئے کھڑے ہونے رب قسمہ بھی آچیں دے والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد افلح من زكاها سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ صحیح قد افلح من زکاها کامیاب ہے او بندہ جڑا اپنے دل دی نہیں منیندا محمد دی شریعت دی منیندا ہے اپنی مرضی دین وچ نہیں کریندا بلکہ دین دی مرضی تے چل دے میرا دل نبی آئی قرآن پڑھا سبحان اللہ میں بھی قرآن پڑھدا اسا لوگ اللہ کنے بھی نشے ڈردے ڈاٹھے بن کے ہمسائیں کو بھی چباٹا مارن کنے نشے راندے جتھا دہ لگے اسا اوہو دہ چلا دینے ہیں قبلہ یاد رکھے حسین کو بھی منو حسین دی بھی منو حسین دے نانے کو بھی منو حسین دے نانے دی بھی منو ازری صاحب اے ہی وے سورت بلد اور میں اندے وچوں آیت پیا پڑھدا بلکہ ایتاں پیا پڑھدا اللہ فرمائے فکو رقبۃ او اطعام فی یوم ذی مسغبہ یتیما ذا مقربہ او مسکینا ذا متربہ ثم کان من الذین آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمہ اولئک اصحاب المیمنہ سبحان اللہ قرآن ڈاٹھا سونا سن دے میرا دل ہے میں بھی قرآن ہی پڑھا جا بڑی پریشانی تو کہہ نہیں میرا بچڑا ہون تیرا چینل جڑا ہے یوٹیوب دے مونیٹائز تھی کہ تو ڈالر کا ماتے کو کیڑی لوڑ ہے تو ہاتھ جا کے آگ سبحان اللہ صحیح سبحان اللہ میں قربان تھی ونیا ادری صاحب دوچھا سپارہ سورت بقرہ آیت نمبر 177 اللہ فرمائے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون سبحان اللہ ماشاءاللہ
بھائی علماء میرا ساتھ نہیں دے پے اللہ تواڈے بچے کو نبی دا نوکر بناوے سبحان اللہ سائیں تواڈی کیا بات ہے تواڈی عظمت کو سلام ہے میں قربان تھی بنا بھائی اگر چاہندے وے عمر دراز ہووے چاہندے وے اللہ تواڈا رزق وسیع کرے بے ایمانی نہ کرو سبحان اللہ چور سارا سال چوری کریں دے مگر گھروں دے چھپی نہیں لبدی سبحان اللہ سب بھائی وسیم میاں یقین فرما راشی ہر ہر مہینے رشوت گندے مگر 20 تاریخ دے بعد اون دے بال جنرل سٹور تے دعا قبلہ ادھار ہی نہ لگے کھڑے انہوں کیوں برکت کہنی کثرت نال برکت نہیں تھی دی برکت تاں تھی دیے جان مصطفیٰ بھی راضی ہوئے خدا ہی راضی ہوئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سے سبحان اللہ مائیں تو کو دو کم نصیبے نا ایک تو اللہ کا نہیں ڈرو دوچھا واصل الارحام رشتہ دارے نال جوڑ کے رہو جنہ نال تنازع ہوں دن اوہے جنازے پڑھ دن سبحان اللہ ساکو تو سعادے میں غازی عباس سنا اسا غازی سنے نہیں ہیں تو دا اپنے بھیران نال تعلق بنا ساکو تو سعادے میں بی بی زینب دا ذکر سنا تے مرو آپ بھینی کو گھر نہیں بھی آمان دے ساکو آدے میں سیدہ سکینہ پاک دا ذکر سنا آپ دھیری دے حق کھا میں دے میں بھائی کیا بات ہے تواڈی کیا بات ہے تواڈی ساکو آدے میں حسین دا سجدہ سنا تے آپ سویرے تو لا کے شام تک 5 اذانہ کو پی دے دے تو آدے کنے پوچھا والا کوئی کہے نہیں یاد رکھے جے کرن اب کو سبحان اللہ میں اگلی لائن پھٹی کی نے پڑھا جے رب ناتیاں دھوتیاں ملدا تا ملدا ڈڈواں مچھیاں نو جے رب راتی جاگیاں ملدا تا ملدا کال کڑچیاں نو جے رب لمے کڈاں ملدا تا ملدا ڈاندا خشیاں نو انہاں نو رب ملدا نہیں باہو رب ملدا دل دیاں سجیاں نو عامر تو لا کے آخری بندے تک ہر سال بچہ منتاں کریں دے ترلے کریں دے ای پھر بھی ایک بال ہے جایا کہ یار میں تیرے نال دو دے گا بھی حصہ پیدا ای آکے بھامے دے گا نہ ہی دے گا میں وقت بھی نبی کروے سا چنگا کام کلونی آلے ہو بستی آلے ہو شور کوٹ آلے ہو جڑا کر رہے اندے نال کیا میں ای بھی تعریف نہیں کرے دا بیٹھا میں قرآن ہی پڑھتا بیٹھا نبی دا فرمان ہی پڑھتا بیٹھا باقی سارا سال میرے نالے ہو دے کچھ ساجہ تقرینا بلکہ ہو سکتے یاد ہی تھی گیا ہوں میں آیا تو آنے واسطے احتمام ہے تو آنے واسطے شکریہ ادا کرو اللہ پاک دا کہ تو آنی کلونی میں ایسا بندہ کا جہاں رہ دے نا جڑا ہجڑے نال پیار نہیں کرے نا نبی دے ذکر نال پیار کرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شاباش میں گال پوری کرے سا بھٹی صاحب حضرت امام حسین نے ڈاکو رہا کروا دیتا اور ڈاکو کنے اوندا بال رہا کروا دیتا آپ واپس مدینے آئے تے ولا 70,000 انہاں کھیدا وقت کا ڈھلے کیوں تھی گئے تھوڑی آواز دے سے بیٹا ایک کوئی تھوڑا دیا لے لے 70,000 انہاں کھیدا کہنا بھلا ہوگی جڑے ویلے مدینے امام حسین پہنچے پیو کو پتر مل گئے اون پیسے واپس کیٹن حسین پاک کو پتہ نہیں کون بولے کون نہ بولے آپ مسکرا کے آدم میاں پتر بھی سنبھال پیسے بھی سنبھال خالی بندے بھی وے بولے 70,000 درہم آج 70,000 درہم دی کرنسی 8-9 کروڑ روپیہ بن دیئے آج دے دورت اون زمانے 70,000 درہم فرمایا پتر بھی سنبھال پیسے بھی سنبھال وہاں کے سرکار میں کو تا پوتر لب پہ میں پیسے کیا کرے سا آپ نے جڑا جواب دیتے مولانا اس سینے تے لکھن دے قابل اگر سینے بچ حسین ہوئے تا ہر بندہ نہ سمجھ سی آپ نے فرمایا تیسا کو جایا ہے پہچانیا کہیں نہیں اسا علی دے پوتر جڑی شاید دینے ہیں واپس گھن دے گئے
भला उखाड़ के जड़ी गाल की है शेर बोल पे एक गाल की मैं 4 लाइना पढ़ना चाहना वो आदा है कायनात विच नहीं तेरा सानी या हुसैन 14 तबक हुक्मरानी या हुसैन हाथ बुलंद करके कायनात विच नहीं तेरा सानी या हुसैन 14 तबक हुक्मरानी या हुसैन 4-5 कैमरे वाले बैठे हुए सारे उठो इन्हें को चेक करो चेक करके डाए ते पाकां दा नौकर केड़ा है कायनात विच नहीं तेरा सानी या हुसैन 14 तबक हुक्मरानी या हुसैन 14 तबक हुक्मरानी या हुसैन शेर यज़दा बाप है सैन है अम्मा बतूल अल्लाह माशाअल्लाह अल्लाह सही मेहरबानी शेर यज़दा बाप है सैन है अम्मा बतूल नदियां दा सरदार है नाना सोहना पाक रसूल सैयदा खातीजा तेरी नानी या हुसैन 14 तबक तेरी हुक्मरानी है या हुसैन कायनात विच नहीं तेरा सानी या हुसैन 14 तबक हुक्मरानी या हुसैन ऐसे अदरी साहब कौन पढ़े कौन समझे नमाज विच तेरे कीते सजदा सही बताए सुभान अल्लाह माशाअल्लाह सुभान अल्लाह नमाज विच तेरे कीते सजदा जी मेहरबानी नमाज विच तेरे कीते सजदा सही बताए जुल्फान नपा के मुंह पे तेको सोहने आप चाहे फरिश्ते पे करें दिन तेरी दरबानी या हुसैन कायनात विच नहीं तेरा सानी या हुसैन साडा अकीदा है असा सुन्नी हिस्से अल्हम्दुलिल्लाह गौसे जली दे भी नौकर हैं मेहरे अली दे भी नौकर हैं पंजाब ते बहरां दे भी नौकर हैं नबी दे यारां दे भी नौकर हैं सुभान अल्लाह तुसा हाथ जाते बोलो ना मैं तेरा शुक्रिया अदा करना साडा अकीदा है सिद्दीक अकबर साडी पग है हजरत उमर साडी ताक है हजरत उस्मान खिलाफत दा तीसरा लग है और सुनो सुनियो अली मौला साडी शाह रग है 7 लाख सहाबा दा किरदार साडे वास्ते रहनुमाओ असूल है हुसैन भी जन्नत दा फूल है ते हसन भी जन्नत दा फूल है या सुभान अल्लाह सुभान अल्लाह राजी बैठे बैठे गाए ना राजी बेना ए हिदे साडा अकीदा कुरान पे हाथ रख के भी याद आ कुरान किताब अजीम है हुसैन करीम इब्ने करीम है ना कुछ बंदे हाथ नहीं चाहते चलो खैर नहीं में चाहते था हुसैन कौन है कुरान किताब अजीम है हुसैन करीम इब्ने करीम है कुरान हुदल लिन्नास है हुसैन सा गरीबां दी आस है ओ मियां मेरे को आखण दियो कुरान शबाए मसानी है हुसैन बीबी ज़हरा दा जानी है ओ कुरान हुदल लिन्नास है हुसैन सा गरीबां दी आस है ओ कुरान किताब जमाल है हुसैन बीबी ज़हरा दा लाल है कुरान किताबां दी पग है हुसैन बंदन पाक दा पंजवा नग है कुरान शुक्र है हुसैन शाकिर है और कुरान तैयब है हुसैन ताहिर है और देखो आखन दो कुरान दे दरूद जो हुसैन मौजूद है सुभान अल्लाह सुभान हाय हाय सुभान अल्लाह साईं मेहरबानी ਤੁਹਾਡਾ शुक्रिया अल्लाह ਤੁਹਾਡੇ सीने को मजीद फराग फरमावे जेड़ा स्पीकर ते कुरान पढ़े ओ हाफिज कुरान आदन ते जेड़ा सांग ते पढ़े ओ मुहाफिज कुरान पहले मेरे को होमवर्क चेक करवाओ उम्र बढ़ाना चाहते वे रिस्क मौत सोनी चाहते वे कितना काम करना है माशाल्लाह साईं कितना माशाल्लाह पिछले साल में गाजी अब्बास की शहादत पढ़ी मेरे को एक लफ्ज याद है मेरे को दसाओ
کتنا کام کرنا ہے؟ پہلا کیڑا ہے سن مولانا صاحب تو اٹھی کے دساؤ سونی داڑھی والے صاحب تو پچھلے اٹھی کے دساؤ ڈرو شروع پہ چلو تو سر پہلا کیڑا ہے اللہ پاک نے ڈرنے دوجا کیڑا ہے بھائی دسیں دے نہیں تو جی رشتہ دار نال بنا کے رکھنی ہے ہن یہ کوئی اوکھا کام ہے باقی ہم سارے رشتہ دار سارے تواڈے وانگو کہیں نہیں مگر تساں تے چنگے بنویں ہو نا سر کہیں نہیں نا ساڈے مزار تے ساڈا پتر بھی نہیں آندا رشتہ دار کیا ہے میں کو دسو یوسف علیہ السلام دے بھیرا خوہ سجانے گئے نا بولو 18 کھوٹے دیرہم وچ ویچانے نا تو جڑے ویلے اللہ نے ان کو بنایا کاکا سی بادشاہ تو بلا اور رو کے آدھا بیٹا اللہ آج بھیرا ہوں میں نا سر 60 سال دی تو ساری زندگی ہے اگو اساں اجاڑ کے گزارنی ہے چلو ایک تھی آنا یوسف نبی تو جڑا ساڈا نبی ہے وہ گلی والے او میرا ماما بھیڑی تھی جڑے آیا بیٹھے میں سنا ہے سارے نبیوں دا سردار ہے جڑا بولے دا قرآن بن دے جڑا مسکراوے تے جنت دے دروازے کھل ویندن جڑا جلال وچ آوے جہنم کو تالے لگ ویندن میں کو دسو شیب ابی طالب وچ پونے 3 سال جو میرا نبی قید رہے کلا نہیں رہ گیا قید لال اما خدیجہ سین بھی آئی یہ تو حضری صاحب جان دن علماء جان دن وہ میرے نبی کا دھیری بھی شیب ابی طالب تھا اور روٹی نہ بنان دے ہن مکے دے لوگ پانی نہ بنان دے ہن درختاں دے پتر چبا چبا کے میرا نبی اپنے دھیری کو دے دا آدا نہ گھبراؤ اج اوکھے کل سوکھ تھی ویسی اتو آواز آندی علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اے ہائے سبحان اللہ سے سبحان اللہ میں کو کتنا خطبہ علماء بیٹھے میں ذرا پڑھائے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا جی میں ساڑے اتے آؤ کھاوے سجانہ دن خیرے کل ٹھیک تھی ویسی اللہ ہی فرمیدہ نہ گھبرا آج آؤ کھئی کل سوکھ تھی ویسا دو دفعہ تسلہ اللہ دی دن میرا حبیبہ آج آؤ کھئی کل سوکھ تھی ویسا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب میرا محبوبہ تو جڑا ذکر کرے نہیں کریندہ رہے اپنے رب کنے منگدہ رہے ایدہ مطلب ہے مہربانی کرو تقریر اتھا رکھی بیٹھے میں چاہنا ایکو دماغ جی رکھو دل جی رکھو اچھا ایک ہے نا نانا نواسا کیا بات ہے بھائی سبحان اللہ سے سبحان اللہ تو سونا بیٹے سن دے میں تو شکریہ ادا کرنا نانا تا ہے اے نواسا کون ہے 3 محرم تلا کے 7 محرم دونی ہور نے خیمے پٹوائیں اتھو لا 7 محرم دی شام کو جڑے والے گھوڑے پہ آئے غازی پاکی میں باہاں تو کپڑا لہائے فرمیدن غازی جلال چنا تو ابتدا جان نہیں میں انتہا جاننا ادھی رات کنے ٹائم زیادہ گزر کے کافی دیر دے آئے بیٹھے ہوئے ہون بھامے نہ ہی بولو جعفر قریشی تو ہوتے راضی ہے صرف گال دل چ رکھا ہے ادو ہور آئے ادو حسین قریب گن آپ نے میں گھوڑے دی لگام پکڑ کے آکے ہور تیری ماں تے کو روے اور تو ساکو کیوں تنگ کرے نہیں تیری ماں تے کو روے 7 دفعہ حسین فرمائے تیری ماں تے کو روے تو کیوں تنگ کرے نہیں اور کے اکھا بھی جو ہنجمائن ہوا کہ نہیں میری ماں دا نا چاہنے میں تو آپ کو میری ماں دے نا دا پتہ کہے نہیں حسین فرمائے دے تیری ماں تے کو روے اور آدھے ہیں سے تو سا میری ماں دا نا چاہنے میں تیری ماں دا نا نہیں جا سکتا آپ فرمائے دے میں تیری ماں دا نا تا چلو نہیں چاہندہ تو میری ماں دا نا جو نہیں چاہندہ تے کو نہیں آدھا نا وہ کم کیا دے سونا کی میں چاہاں
میرا وضو ہے نہیں. پچھو ایک بھولا بیٹھے اندھی بھی بچوں بچوں داد نکل دیئے. فرمایا تو میری ماں دنا کیوں نہیں بھی چاہتا ہوا کہ سونا کی میں جاما میرا وضو ہے نہیں. بھٹی صاحب حسین دے اکھاں بچوں ہم جو آگے. فرمایا غادی پچھو دے تھی یہ جنتی ہے. اے جنتی ہے. اے جنتی. میں پہنچ گیا جناب. کہیں دے چیٹیں نہ آؤ, کہیں نال گاٹے نہ پوو, کہیں نال ہیپر نہ تھیو. مہربانی کرو حسین ہی بے چینی نہ بڑھو. چدے نال چدہ نہ مارو. کوئی تھوڑا سر جھکاؤ, آخر اتنے بھی کوئی عدالت لگی ہوئی ہے. آؤ میں کہوں سیدان دے دروازے پہ گھن جلنا بیٹا. جلدے بھی میرا پتر بڑی حیاتی ہو. سیدان دے دروازے پہ گھن جلنا. حسین بن نمیر علی اکبر دا قاتل ہے. نشان عرفان علی اکبر دا قاتل ہے. انہیں کو پتہ کہنے نا علی اکبر کون ہے. جب وہ پتہ ہے میں انہوں نے چہرے بیٹھا دینا. اکبر ہو ہے جنہی شکل نبی نال مل دی ہے. سلطان علیہ ہو نبی نال مل دی ہے. بکھے دیکھے نا رج ونین ہا, پیاسے دیکھے نا سون ڈالا ترہ لہ بھی گئے. اکبر دا قاتل کربلا دے واقع دو تقریباً 3.5 سال بعد جتھاں لکیا پیا ہا لوگیاں کے ٹورون مختار سقفی جان فوجاں گلیاں وجن. مختار سقفی حسین پاک دے قاتلیں کو ٹنگیا ہا, لیکن اے بعد گالے او بھی بعد نبوت دعویٰ چکیتا ہا. لیکن او پہلے حسین دے قاتلیں کو پکڑوایا ہا, بدھوایا ہا. او کو کہیں آکھا حسین بن نمیر کوئی تو ٹور ون وہاں کے کدے ونیا. وہ بندے آکھا ایک تے کو جا دسینا جتھا تے کو پناہ مل سی. کیا بات ہے مولانا, اللہ تے کو خطیب بنا لیا تے کو پناہ مل سی. وہاں کے کیڑا وہاں کے مدینے لگا ون. انہاں کے وہ کیڑی جائے وہاں کے باب السلام دنال علی مولا دا ویڑائی. اتھاں ایک جوان ہے, عمر تا ہوندی تھوڑی 32 سال ہے, مگر او کو ڈکھانے بٹھڑا کر دیتے. تو دروازے تے چلا وانجو لجپال دا پترے تے کو پناہ دیس. اتھا کیا تقریر کری جے, ہر چوک تے لڑائی, ہر جا تے لڑائی. کرکٹ بال کھیڑ دے کھڑن, کپتان آور نے دیتا گجرات کے چھوار گئے گھروں پستول چاہے اڑو بندے مار دیتا. اے وسطی ملوک کھڑیے تھئی, بڑھڑے بندے اپنی تھی کوئی مار چھوڑے, اپنے پترے دوترے کو بھی مار چھوڑے. اے حافظ آباد ولی کے تارڑ کھڑے تھیا, بندہ غیر ملکی چوائے وچو پتہ نہیں کیا لڑائی ہی. پہلے 3 بندے کار اچ مارے نے, والہو کار کو پیٹرول سٹ کے بھائی لا دی تھی. تو صدقہ کم از کم تبدیل تھی. وہ میں ہن پورے ملک کو تا تبدیل نہیں کر سکتا جڑے آئے بیٹھے ہوئے سونا نہیں. تو صدقہ میری گال کو اثر کرنا. بس بھٹی صاحب حسین بن نمیر ٹریا مدینے آیا. لوگے کنے پوچھ دے علی دا ویڑا کیڑا ہے. او آدن علی دا ویڑا پوچھ دیں, ویڑے بن دن آبادیاں نال. 3 سال پہلے اندی نسل کربلا وچ ذبح تھی گئی. وہاں کے دساؤ اندے ویڑے وچ کوئی رہ دے کہ کوئی نہ. انہاں کے ہاں ایک سجادے جنہیں ڈاڈے اندہ نا علی اوسط رکھیا. عبادت اتنی کرے دے دنیا زین العابدین دیئے, نفلہ اتنا پڑھ دے دنیا سید الساجدین دیئے. او ملتان علیہ کون بھراما دے قتل پوچھ دے, بھلدا کوئی بھراما دے قتل کہیں نہیں. اے آئے ٹردہ کھڑدا
जद पहचान घिनसी वेंदा जरूरा काका सही सोना बेटा सुन दई किस्मत आला जवान आई दर खड़काए अंदरों इमाम सज्जाद आए सज्जाद अकबर दे कातिल को डिठे कातिल इमाम सज्जाद को डिठे आप फरमाते अस्सलाम अलैकुम वाके वालेकुम सलाम पहला सवाल करके आदे मेरे को सही सुनाए वे मैं कौन आप फरमाते मैं ते को भूल नहीं सकता कौन भूले वाके मैं कौन आप फरमाते हुन ता मेहमान आप बाहर आए दरवाजे तू बाहर आए खटड़ा बिछाए ने बिस्तर लाए ने उको बिस्तर ते बिलाए ने भाग के पानी खिलाए तेरे हंजों दी कसम में पानी पिलाए ने ओ ए समझे के शायद मेको सज्जाद जानदा गए नहीं ओ पानी पीते इमाम वापस बजन बिल वो आके किने पियावे नहीं फरमाया तेरे वास्ते मैं रोटी पानी दा बंदोबस्त कर रहा वो आके सैया मैं तर राता टिकाना आया अगो भी इमाम फरमाया पूरी जिंदगी साडे डेरे ते बहे रोटी पानी विच कमी ना आसिया और रोटी पानी विच कमी ना आसी अली दा बिहड़ा है और दूर बह के रोवन वाला कौन समझे कौन न समझे जेड़े वेले इमाम को डेरे ते बिहाए हुन मैं अजरी साहब अख बंद करके तेरे साबका नमाजे को दसावना चाहना शरीफ आदमी दी आदत होंदी है दुश्मन दे सामने रोंदा कहे नहीं दुश्मन दे सामने ढिला नहीं थींदा कल ही जाते ठंडा सा जरूर कढेंदे सजने को जरूर दसेंदे इकबाल बलोच शाला पुत्रे दे सेहरे देखे जड़े वेले इमाम अंदर गए दीवार दे सहारे नाल लग के मेरा रत रोमन वाला सज्जाद नीर खड़ा वहेंदे फुफी सैन डिठे नेड़े आई है दाढ़ी चुम्मी है आदि सज्जाद अज इवें रोंदा खड़ई जिवें फिरा अली अकबर दी वारी रुना वे दसाए तेरा बंदा दे करबला तक नहीं बदली बुआ ओ तेरे प्यू दी आदिल दी भईवाल हां दुखां दी दसा ओ दूर बैठ के रोवन वाला जड़े वेले बीबी दाढ़ी चुम्मी है आदि हुन दसा क्या थी गे सज्जाद गाल कीती है शायद मदीना हल्ला होसी हाथ चुम के मलका जन्नत दे आख्या दरदा दे सुल्तान ओ जैसा गुमारी अली अकबर को अज मेरा ओ मेहमान सुभान अल्लाह मेरी दुआ है जड़े रोंदे बैठे वे साला रात समो तो हुसैन दीदार करावे जड़े गौर कीती बैठे वे दिल भी रोंदे अख भी रोंदी है ओ मैं क्या दा बैठा हाथ चुम के मलका जन्नत दे आख्या दरदा दे सुल्तान ओ जैसा गुमारी अली अकबर को अज ओ सादा मेहमान उको देख के मैं को याद आ गए ओ करबल दा मैदान ओ जिवें हुण पिया लांदा विच करबल ओ सोहणिया दा सुल्तान सुभान अल्लाह सही सुभान अल्लाह तुहाडे नमाजी दी महफिल मदीने पई वेंदी है अल्लाह दे पियो बाप सेहत देवे मैं क्या पढ़ा जी मैं पढ़दा हट ना बंधो हाथ चुम के
بلو سوہنیا دا سلطان اللہ اللہ ہر بھین کو بھیرا پیارا ہوں دے روان اللہ پتہ نہیں بی بی سورا کو اکبر کتنا پیارا وہ جدن بی بی دا آخری بیلا آئے بلو اقبال بی بی آدھی ہے آج اکبر ہوئے ول جڑے ویلے انتقال تھے بی بی دیا اکھی بند نہ تھی جہن مدینے جا عورتہ بند کرن دی کوشش کی تھی بند نہ تھیا امام سجاد کنے ایک بھئی آ گئی آدھی توڑی ہمشیر سیدہ دی اکھ بند نہیں تھی دی وہ فرمایا نہ کرو بند ایک ہون بھی اکبر دی تنگی اللہ اکبر دی تانگ ہے آج بھیڑی بھیرا میں دا پیار عجیب تھی گے اور میں قربان تھی بنیا بھیرا بازارے بچوں نہیں لب دے اللہ گواہ ہے نوے لب دے بازار شور کو ڈالے ہو حجاج بن یوسف دے دربارے جو ترائے بندے کو شوکت پھانسی لگائیں لگی ایک مئی بھج دی آئی وہاں کیا حجاج ایک میڈا پائے ہے دوجھا پوترے تریجھا میڈا بھیرا ہے میڈا جھکا برباد نہ کر حجاج بن یوسف وہاں کے عرب دا بادشاہ چلو میں ایک کو چھوڑ دینا اے پائے گئی پوترے بھیرائی دس کے کو چھوڑا میں پہلے پائے کو نٹھا ول پوتر کو نٹھا تیرے ہنجونی قسم ہے ول بھیرا کو نٹھا قرآن سینے لا کے میں ڈھپڑ دا ادھے بادشاہ میرے بھیرا کو چھوڑ دے او حجاج ہس پیا ادھے پائے دا نہیں آگیا پوتر دا نہیں آگیا بھیرا دا کیوں آگئی میں ہتا گال کی تھی سارے محل میں جو وزیر رو پہ ادھے بادشاہ پائے کو پھانسی لے سے ہو سکتے پیا میرے کو پتر کو پھانسی لے میں ہو سکتے اللہ بیا پتر جڑے اور میرا بھیرا ہی کو ہے میری ماں کہہ رہی میرا پیو کہہ رہی اور میرے بھیرا کو کچھ نہ میں مر ویسا میرا کفنی ہو دلازی اور میں مر ویسا میں کو کمرج بھیرا رکھے سی اللہ تو کو سلامت رکھے بڑی عظیم محفل سبحان اللہ امام سجاد پاک فرمے دن پھپھی اماں اکبر دا قاتل آیا بیٹھے بی بی اینیا جا کیوں بیٹھے بایا کیوں نہیں بی بی آدھیے والتائیں کیا کیتے پھپھی اماں میں پانی پلائے بی بی آدھیے چنگا کیتے پانی پلائی اکانا دسامی جے تونی ایک تھئی ہے اکبر کو بھی میں پالیا ایک روٹی بھی میں پکا دے کھبے سا کاشی ہے تقریر میری اللہ کرے کوئی گھرہ میں جو سنوا ہوتا کہ جھگڑے ختم تھی میں زمینے دے پچھو لڑایا دکانے دے پچھو لڑایا مکانے دے پچھو لڑایا پتہ نہیں کیا کھلا دے دنیا کو امام سجاد دی پھپھی قبلہ چھتالی دیوار روٹی کھوے دی رہ گئی ہے جو کھاندہ رہ گئے جران چھتالی دیوارہ گزریل وہ امام کو آکے امام صاحب میں وینا امام عدل کتنے اکے وطن فرمایا ساڑی مہمان نوازی میں کوئی کمی تو نہیں رہ گئی وہ کہ صحیح کوئی نو آپ فرمے دن اچھا ولا میں تیرے واسطے روٹی کھنانا گھر جنا دن پھوپی اور میری نمازن پھوپی حسین پہ نمیر ویندہ پہ کیوں اکے وادے میں کو منہ چھائیے فرمایا پانیوں دے کنے پوچھا انہاں دھیری ہیں کے کہنا کوئی داد نہیں منگنی پڑا ہنجو میرے واسطے بہوئن کوئی داد دی لوڑ کر نہیں گال دماغ رکھا ہے امام کے پوچھے نے واپس بلین ادن بی بی اماں
پھپھی اما انہاں ترائے دھیریاں بی بی صندوق کھولے ڈھکن کھولے صندوق دا ترائے جوڑے کٹھن آدھی سجاد اکبر دے قاتل کو ونج دے جنن دھیری پرنا بے ایک جوڑا میری طرف اٹھے وچا تاکہ خالی نہ ونجے ساڑے دروازے تو امام سجاد تریے جوڑے جاتن اوکو بیتن چاہیدہ تابے تھی ونجے ہا پیرے وچ گھرے پوے لیکن سر جڑے پتھر ہووے نو پتھر ہی روندے ہیں اور میں قربان تھی ونجن پہ امام قیمتی گھوڑے تے زین رکھیے رسی نال چلائی نے قبلہ ٹر پین 7 میل پیدل ٹرین وہ سمجھے شاید امام واپس اپنے گھوڑے تے ویسی امام آدن اے دسا ساری خدمت کوئی کمی تک ہے نہیں اگر کوئی نہ فرمایا جوڑے دیتے نہیں پھپھی اما شام میں دمشق بہت دور ہے پندھ کرے سے پیدل نہ کر سک سے ایک گھوڑا تیز رفتار میری طرفوں قبول چکر ماشاءاللہ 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 میں پہلے ہی روحانیت علی سبحان اللہ جڑے ملے گھوڑے دانا آئے انہیں باچھا کھول گئے چاہیدہ پیرے میں جگھائے پو گیا لیکن سجی اتنا زین کے بیٹھے تے ولا دیکھ کے امام کو دیکھ کے ایک گال کی تیسی ابے ہاں امام میں کچھ سناتا ہے میں کہونا میں کچھ سناتا ہے میں کہونا امام جاکھی بس بین فرمیدن مدد کوہوں ویلے سنان گھتا جلے دروازہ کھویا ہمیں وہاں کے ول میں کہونا امام جواب دیتے تو قاتل ہیں علی اکبر دا تیرے دل وچ بغض انا دے جڑے کربل دے وچ تے ظلم کیتے میں کو ہن تونی وی یاد ہوتا بسدا بہڑا وچ کربل چاکی تاہا ناشاد او شام دے لوگاں کو آکھ دینی شبیر زندہ باد کامیاب تاریخی محفل دی تو کو مبارک ہوئے اللہ تے کو سلامت رکھے بھٹی صاحب راضی ہیں کہ کوئی نہ تو کمی پیشی ہوئے تو ڈاس دینی نہیں اول بعد لالنا پڑھیں گے بال دو کیا ساڑا اللہ تا کو سلامت رکھے توڑا میرا بہانہ قبول ہوئے بیٹا صرف تو ڈیمانڈا ہیں بے جان ٹھیک ہے نا صحیح ایک تا اللہ دا حکم آوے تا مسیح کو آباد کرو دوسرا تشبیح نال نال حق ہم سائندہ حقوق العباد دا بھی خیال کیڑا اچھا میں حاضر سے اے صحیح ایک قصیدے دا حکم ہا این آٹھا میں کو پہلے یا لیکن میں